پہلی چیز کہ قربانی واجب ہے، اس دی شرائط بیان کروں گا، لیکن اس تو پہلے قربانی واجب ہے، اس دی وجوبیت آیا قرآن و حدیث سے ثابت ہے یا نہیں؟ ایک چیز واجب ہوئے نا، ضروری ہوئے تو وہ دی دلیل بھی ہونی چاہیے۔ نماز فرض دلیل ہے قرآن وچ، زکوٰۃ فرض قرآن سے دلیل ہے، اور اس طرح دیگر جتنی عبادات فرض واجبات نے قرآن و حدیث میں دلائل موجود نے۔ آیا قربانی دے حوالے دے نال، قربانی واجب ہونے دے حوالے دے نال قرآن و حدیث دے وچ دلائل موجود ہیں یا نہیں؟ اس حوالے دے نال چند ایک دلائل سماعت فرماؤ۔ پہلی دلیل اللہ نے قرآن میں ارشاد فرمایا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، اے محبوب علیہ الصلوۃ والسلام تسا رب دی نماز پڑھو اور اللہ دی رضا واسطے جانور او دی راہ قربان کرو۔ رب دی نماز پڑھو اور جانور قربان کرو۔ حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ روایت کر دیا نے، سرکار نے ارشاد فرمایا دحو، سرکار نے حکم ارشاد فرمایا دحو، میرے غلاموں قربانی کرو، حکم ارشاد فرمایا میرے غلاموں قربانی کرو، وطیبوا بہا انفسکم، اور اس قربانی دے ذریعے اپنے نفس کو پاک کرو۔ حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہ کریم آپ دی روایت سماعت فرماؤ۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا یا ایہا الناس ضحوا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے لوگو قربانی کرو، رب دی بارگاہ جانور قربان کرو۔ قرآن دی آیت اس قربانی دے واجب ہون دی دلیل، سرکار دا حکم، سرکار دا فرمان دحو یا ایہا الناس دحو دحو وطیبوا بہا انفسکم، اے سرکار دے فرمان بطور حکم امر دا صیغہ استعمال ہویا، اے دلیل ہے قربانی واجب ہون دی۔ علماء نے لکھیا بلکہ المبسوط کتاب دے اندر صاحب مبسوط نے اے لکھیا کہ قرآن دے اندر یا سرکار دے فرمان دے اندر جتھے بھی امر دا صیغہ استعمال ہوئے، امر ہوندہ کسی نے حکم دینا، فلانے اے کام کر، تو اے کام کر، اے نہ کر، امر کسی نے حکم دینا، انہوں کیا جاندہ ہے امر۔ اور مبسوط دے اندر اے جملہ لکھیا جس جگہ سے قرآن اور حدیث دے اندر امر دا صیغہ استعمال ہوئے، حکم والا صیغہ استعمال ہوئے، اتھے وجوب دا فائدہ ہوندے کہ رب تعالیٰ اے امر دا صیغہ ارشاد فرما کے اس حکم نو واجب دے درجے دے اندر ارشاد فرمانا چاہ رہے ہیں۔ دوسری دلیل سرکار دے فرمان اور قرآن دے اندر جس چیز تے وعید بیان کیتی جاندی ہے نا، یعنی او دی سزا کوئی بیان کیتی جائے یا او دی کوئی وعید بیان کیتی جائے یا پھر او کم نہ کرن دا کوئی جو ہے اخروی سزا بیان کیتی جائے، علماء نے لکھیا کہ وعید جڑی آندھی ہے نا وَإِلْحَاقُ الْوَعِيدِ لَا يَكُونُ إِلَّا بِتَرْكِ الْوَاجِبِ، قرآن و حدیث چو وعید تان دیئے بندہ واجب نو ترک کرے، بندہ واجب نو ترک کرے، اور جڑا بندہ قربانی ترک کرے وسعت ہون دے باوجود او دے بارے سرکار دا کی فرمانے، سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من کان لہو ساعتن وَلَمْ يُدَحِّ فَلَا يَقْرَبَنَّ مُصَلَّانَا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اس بندے دے بارش فرمایا جنہوں رب طاقت بھی دے وے، جنہوں رب قدرت بھی دے وے، جنہوں رب وسعت بھی دے وے، مال دے وے، لیکن او صاحب نصاب ہون دے باوجود وَلَمْ يُدَحِّ قربانی ادا نہ کرے، سرکار فرمایا فَلَا يَقْرَبَنَّ مُصَلَّانَا، او بندہ ساڑی عیدگاہ دے نیڑے بھی نہ ہوئے، یعنی ادھنا ساڑا کوئی تعلق نہیں، وہ ساڑے نال عید